اقبال کہندا چیست یاراں بعد ازاں تدبیر ماں رخ سوئے میں خانہ دارت پیر ماں. اقبال کہندا میں سر ماراں دیوار نال جنہاں سانو سدھے راہ لانا سی میں ویکھیا تے منہ چھپا کے آپو ڈنگے راہ جا رہے سی. اقبال کہندا اساں کی کریے جناب. ہاں جی شیخ در عشق بتاں اسلام باخ رشتہ تسبیح از زنار ساخت. اقبال کہندا شیخ سے مراد مولوی کہندا انہاں وی عشق بتاں دے عشق وچ اپنا ایمان ویچ دیتا, انہاں اپنا تسبیح دا دھاگا کٹ کے وچ جنجو پا لیا جناب. یہ بھی کہندے نے اتحاد امت کی بات کرتے ہیں, اینج کرتے ہیں جناب. یہ لوگ کی سمجھتے ہیں اسلام دا کم نہ کیتا کم نہیں ہونا. نا اقبال کہندا جدوں ابو جہل تے ابو لہب اور کہندا سی کم نہیں کرنا پھر کم نہیں ہویا. اقبال کہندا بلال از حبش صہیب از روم اور سلمان از فارس اور ابو لہب از مکہ اینچے بولا جبیز. انہیں کہا جاتا ہے نا کم نہیں کیتا تے رب نے کم واسطے بلال نو حبشے تو بلا لیا, سلمان نو فارس تو بلا لیا اور صہیب نو روم تو بلا. میں میرے نبی دا کم کرو تسی گل کر رہے ہو ایویں جناب. پتہ ہے حضرت عمر دا جنازہ کنے پڑھایا؟ حضرت عمر دا جنازہ صہیب رومی پڑھایا. یہ حضرت عمر دسیا جڑا سب کچھ چھڑ کے, ہاں بڑے بڑے صحابہ موجود, عثمان غنی موجود, حیدر کرار موجود, ابو عبیدہ بن جراح موجود, عبد الرحمن بن عوف موجود, سعد بن ابی وقاص موجود, خالد بن ولید موجود, حضرت شرحبیل موجود, حضرت کاکا موجود, حضرت مثنی موجود, حضرت زبیر بن عوام موجود, بڑے بڑے شیر موجود. لیکن فرمایا میرا جنازہ صہیب رومی پڑھائے. دسیا کہ قیامت تک جڑا چھڑ کے آ جائے نا سب کچھ اسی انہوں انج عزتاں دیندے ہوندے, تو ہاں انج عزتاں دیندے ہوندے اسی. تو پتہ ہے رسول اللہ نے سپہ سالار کنوں بنایا لشکر اسامہ وچ؟ اسامہ بن زید نو. انہاں دے تحت چاروں یار بھی سن تے خالد بن ولید بھی سن. تے انہاں دی عمر کتنی سی؟ 18 سال نہیں بندی. تے فرمایا سارے دی سربراہی اسامہ بن زید کرے. کیوں جی؟ اے اقبال کہندا تامین حق بحقداراں سپرد اور بندگاراں مسند خاکاں سپرد. اقبال کہندا بڑی بڑی دنیا آئی جنہیں غریباں دیاں گلاں کیتیاں, لیکن حضور آئے تے حضور نے غلاماں نو بادشاہاں دی سیٹ ہوتے بٹھا دیا. ہاں اے رسول اللہ دی صرف گل کائنات ہے. حضور دیاں گلاں کرو. وہ جو نہ تھے تو کچھ نہ تھا اور وہ جو نہ ہو تو کچھ نہ ہو. جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے. خلق سے اولیاء, اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی. کلیم و نجی مسیح و صفی خلیل و ردی رسول و نبی عتیق و وسیع غنی و علی ثنا کی زبان تمہارے لیے. مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے یوٹیوب پر علامہ خادم حسین رضوی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں.